تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جملہ احباب نوں بندہ ناچیز دا سلام۔ جے 1 منٹ دی حاضری۔ حالات دی گردش کر چھڈیا اے ہن مدھم لکیر دے وانگوں۔ سجناں دی اکھ اچ ہو گئے آں بے قیمت نیر دے وانگوں۔ اکھیں متھے تے رکھ گئے مطلب کڈھ کے، کم ظرف امیر دے وانگوں۔ جیہڑے کل تائیں نیاز پوجیندے رہے، کسے کامل پیر دے وانگوں۔ مہربانی، مہربانی۔ میرا مالک کدن دعائیں سنسیں، کداں دیسن ساتھ نصیب اے۔ کداں چھٹسی لڑ اس غربت توں، کداں ہوسن سجن قریب اے۔ کداں سوجھلا ہوسی بختاں دا، ڈس وسن دی کائی ترکیب اے۔ در ہور وکھا تیری ذات سوا، کدے جاوے نیاز غریب اے۔ آخری شعر جی۔ ڈاڈھی ہوئی اے غلطی کم ظرفاں دے، کجھ ڈھیر حیا کر بیٹھاں۔ اوقات توں ودھ بے قدراں نوں میں عزت عطا کر بیٹھاں۔ ہمدرد سمجھ کے دل دیاں دسیاں، در اصل خطا کر بیٹھاں۔ جیہدی نسل اچ نیاز وفا کائی ناہی، اوہدے نال وفا کر بیٹھاں۔ چلو جی، بزرگاں دا شعر جی، اک بھائی آکھیا سی۔ مہنگی ہوندی اے سنگت امیراں دی، چنگے سجن نمانے ہوندن۔ سونا قرض چویوے اس نالوں، چنگے پتل دے گاہنے ہوندن۔ یاسین غریب جفا نہیں کردے، جیہدے ڈھیر الانے ہوندن۔ وڈے لوگ امرود دے پھل وانگوں، وچوں اکثر کانے ہوندن۔